میرے اللہ نے رحمت وسائی تیری مرضی سے جان فرمان یا نہ من اسا رب دا قران لیتے کرنا بیان تیری مرضی گوڑے ماری کو لت گئی ماری مت تیری مد دی سجا آوے من یا نہ من اسا رب دا قرآن نت کر بیان شرک دے بیماراں دا علاج وی قرآن اے جھوٹ نہیں بولیا خدا دا فرمان اے شرک دے بیماراں دا علاج وی قرآن اے جھوٹ نہیں بولیا خدا دا فرمان اے اج رات مشکل ہجرت ماشاء